اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلا وہی فی ھذا ساتھ وفی کل ساتھ من سات اللیل والنہار ولی و حافظ و قائد ناصر و دلیل وعین حتی تسکنہ ورزقتہ ونفتہ فیہا طویلا رب صلی اللہ محمد وآل محمد مواجل فرج قائم آل محمد. ایک بات میری حضرت انسان یاد کر، ایک بات میری حضرت انسان یاد کر، سرور کا سب سے پہلا نکاح خان یاد کر. تو مان کر رجب کو شعبان یاد کر، اترے ہیں کون کون سے قرآن یاد کر. آ دیکھ عرش و فرش کتنے نور و نور ہیں، اس ایک دن میں وحدت کے 14 ظہور ہیں. اس ایک دن میں وحدت کے 14 ظہور ہیں. اور کہنے کو ایک لکیر ہے لیکن پہاڑ ہے. کہنے کو ایک لکیر ہے لیکن پہاڑ ہے. کہنے کو ایک لکیر ہے لیکن پہاڑ ہے. اگو لکھتا ہے کہ دیوار پر نہیں، یہ دلوں پہ دراڑ ہے. سلامت رہو. تو سارا کو جشن پاک دی ڈھیر ڈھیر مبارک ہو. خیر مبارک، خیر مبارک. مومنہ دے گھر وسن، عزاداراں دے بیڑے وسن. اچھا ٹھیک. جی سارے صاحبان دی صلاح ہوئے بڑے ادب نال، جو میری طاقت حیثیت اوقات ہے، اس بادشاہ دا جشن شروع کراں جیندی جاگیر چنہ ابھر دئی ہے تے لہن دئی ہے. محبت کرو یا عداوت کرو، یعنی کہ سوچ سمجھ کے تے کہیں ہکے بیڑی تے لت رکھو. اس دا بھائیوں تھوڑا جا آواز کلیئر تھی سکتا ہے. اس طرح دا آواز بڑھاؤ پہ گل بزرگوں کو برابر سمجھ آوے، میرے کلام دی سمجھ آوے نہ. محبت کرو یا عداوت کرو، دوستو ایک تو راستہ چھوڑ دو. آج 13 رجب ہے نا. محبت کرو یا عداوت کرو، دوستو ایک تو راستہ چھوڑ دو. اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو. حیدری مہربانی بابا. اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو. اور مدح علی میں عداوت کے شعلے، مدح علی میں عداوت کے شعلے، یہ اچھلے نہیں ہیں اچھالے گئے ہیں. مدح علی میں عداوت کے شعلے، یہ اچھلے نہیں ہیں اچھالے گئے ہیں. اگو لکھتا ہے کہ بزم علی سے ہیں جو لوگ نکلے، وہ نکلے نہیں ہیں نکالے گئے ہیں. حیدری اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت. اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت. اور اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی. اگو لکھتا ہے کہ کرار کے دشمن سے رکھنا نہ تعلق، اس جرم میں مجرم کی ضمانت نہیں ہوتی. بسم اللہ.
اس جرم میں مجرم کی ضمانت نہیں ہوتی۔ میرے بادشاہ دا جشن تے ملنگی ڈھیر سارے آئے بیٹھے، تو صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں، کلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں، اور دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے 1000 درجہ علی کے ملنگ اچھے ہیں۔ ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں، اور پڑھنا ہو گر عقیدہ، پڑھنا ہو گر عقیدہ تو پھر کھل کے بات ہو، پڑھنا ہو گر عقیدہ پھر کھل کے بات ہو۔ ہم تو علی کے ساتھ ہیں، تم کس کے ساتھ ہو؟ پہلا قصیدہ، ابتدائیہ قصیدہ، بی بی دی بارگاہ نظرانے عقیدت پیش کرنا جائیں کعبہ دے وچ قدم رکھے، میرے شہنشاہ دی آمد تے بعد دے وچ اے ماحول بنے۔ ٹھیک ہے جناب، جناب فاطمہ بنت اسد ایک نعرہ سنوا سکتے ہو؟ اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، اے علی کی پاک ماں تیری مثال ہے کہاں، جس کو ادب سے کرتے ہیں کل انبیاء سلام، جس کو ادب سے کرتے ہیں کل انبیاء سلام، کرتا ہے وہ رسول تیرا جھک کے احترام، کرتا ہے وہ رسول تیرا جھک کے احترام۔ خیر بھائی سلامت رامیں، سلامت رامیں، یا علی کوئی انتظار نہیں، بی بی دی عظمت شعر پڑھنا چاہنا۔ بیٹا ہے وہ کہ جس کو نصیری خدا کہیں، تیری بہو ہے وہ جسے خیر النساء کہیں، بیٹا ہے وہ کہ جس کو نصیری خدا کہے، تیری بہو ہے وہ جسے خیر نساء کہیں، حیران ہوں کہ تجھ کو میرے جیسے کیا کہیں، جب ماں تجھے ادب سے رسول خدا کہیں، حیران ہوں کہ تجھ کو میرے جیسے کیا کہے، جب ماں تجھے ادب سے رسول خدا کہیں، جھولی میں ایک رسول اور امام پالا ہے، جھولی میں ایک رسول اور امام پالا ہے، سچ تو ہے یہ کہ تو نے ہی اسلام پالا ہے، کہ تو نے اسلام پالا ہے۔ سلامت رام بھائی حیدری بھائی جان، چونکہ قصیدے میں ڈھیر سارے پڑھنے تشریح چھوڑی میں نا، اور ای مجمع تشریح دی لوڑ ہی نہیں۔ دوسرا شعر پڑھنا چاہنا، بی بی دے سامنے گزارش کی تھی، تو خود بھی لا جواب تیرا گھر بھی لا جواب، اس گھر میں رہنے والے سبھی لوگ ہیں نایاب، تو بلا جواب تیرا گھر بلا جواب، اس گھر میں رہنے والے سبھی
لوگ ہیں نایاب اپنے رسول کے لیے تو رب کا انتخاب دین خدا پہ تیرے ہیں احسان بے حساب اپنے رسول کے لیے تو رب کا انتخاب نتیجہ پیش کرنا خدا پہ تیرے ہیں احسان بے حساب اپنی اولاد موت کے خطرے میں ڈال کے اپنی اولاد موت کے خطرے میں ڈال کے تو نے جہان کو دیا رسول پال کے جان کو دیا رسول پال کے سلامت رہو تمہارے ویڑے وسدے ہوئے او جائیں وسن یہ تھا آل محمد تذکرہ ہوں ایویں قصیدے دے نال قصیدہ پڑھ دیا ہوں عرض کیتا ہے اساں ہک وی علی جا نہیں ویکھیا اساں ایک بھی علی جان نہیں ویکھیا اساں ایک بھی علی جان ویکھیا ایسا ایک بھی علی جان نہیں ویکھیا اساں ہک وی علی جا ویکھیا ایسا ایک بھی علی جان نہیں ویکھیا اساں ہک وی علی جا نہیں ویکھیا اساں ایک بھی علی جان نہیں ویکھیا اساں ایک بھی علی جان ویکھیا ایسا ایک اچھا بھی علی جان نہیں ویکھیا سارے زمانے وچوں اپنے بیگانے وچوں چنگی طرح میں گولیا مشرق تو مغرب تائیں ڈٹھیاں نے سبے جائیں ہر ایک جگہ نو پھولیا پر ہک وی علی ایک بھی علی جان حیدری بڑی مہربانی جناب مہربانی بابا شعر پڑھنا چاہنا گزارش کا کیتی ہے میں جاندا میریاں نہ لگ سلتے کو اچھیاں مجبوری اے ہے میری میں کرسا گل سچیاں زمانہ جاندا ہے بڑا مشہور میاں علی دے ذاکرہ جو سائیں منظور میاں مہربانی بابا جلدی سائیں جلدی میں نیاز وصول کر گھنا تو مصرہ مکمل کریں مہربانی بابا مہربانی سائیں پھر پڑھنا چاہنا میں جاندا میری مجبوری اے ہے میری میں کرسا گل سچیاں زمانہ جاندا ہے بڑا مشہور میاں علی دے ذاکرہ جو سائیں منظور میاں میں یہ بھی جاندا تیرا کی حال ہونا ہے انہاں ملوانیاں دا بڑا مولال ہونا ہے تے کو اچھیاں پر کرسا گل سچیاں ڈٹھا امیراں نالے وزیراں نالے نواباں دے وچوں سرور تے یاراں تے رشتہ داراں نالے صحابہ دے وچوں پر ہک وی علی جا مہربانی بابا بڑی مہربانی سائیں سلامت رہو بھائی اگلا شعر ہی پڑھ دیوں مصرہ اگلا ہی سائیں بڑا کمال لکھا ہے تے لکھ دے پائیں نہ غیر کسے نالوں میں جھگڑ پاوا نہ بالکل میں گھبراوا گل مکدی چاہ مکاوا انہاں تا سڑ وجنا ہے جڑے بے پیر حسین علی دے دشمن کیتے ہیں اے مصرے تیر حسین علامہ بابا مہربانی بابا پھر پڑھی نے آئے مہربانی سائیں حیدری مہربانی بابا پھر پڑھی نے آئے نہ غیر کسے
ना बिल्कुल मैं घबरावा गल मुकदी चा मुकावा उन्हां ता सड़ वजड़ा है जिड़े बेपीर हुसैन अली दे दुश्मन कीते मिसरे तीर हुसैन इन्ना शेरां दे बड़े तकरार हुसैन मगर तकरार सारे यारो बेकार हुसैन ना लम्बे झगड़े गल मुकदी चा मुकावा आदम सफीर घिन के तेई साताई सारे नबी में देखे ने पहले या पीछे दुनिया ते जेड़े जेड़े सारे वली में देखे ने पर एक भी अली जा नहीं वेख एक भी अली जान वेख्या कोई फतह दा नारा तो तू आली शान दे आखिर ते चंगी गल मने मेहरबानी दावत अच्छा तुसां बारगाह वास्ते न्याज आदे पैनी इकट्ठी करनी तुसां जल्दी जल्दी इकट्ठी कर घिनो जो बात उसके बाद मैं अगले कसीदा ते पहुंचा हाँ बारगाह वास्ते जितनी मदद इमदाद कर सकते हो तुहाडे इलाके दे विच बनदा पे सारे ही जानदे हो इन्हां को तुसां न्याज वसूल कर गिनो ते मैं इतने तक अगले कसीदे दा तल बन गिना खैबर दा मैदान मुख्तार भाई कसीदा लिखा हुआ जनाब मोहम्मद अली गौहर साहब दा चूनिया वाले मालिक उन्हां दी कबर रोशन करे वो जिन्हां दा एक कसीदा मैं पहले पढ़ाई एली एली विरद पका नहीं ते फंस जाएगा अपनी न्याज तू घटा नहीं ते फंस जाएगा ये कसीदे उन्हां दा लिखा हुआ मालिक उन्हां दे दर्जात बुलंद करे खैबर दा मैदान गुजर गए 39 दिहाड़ा पैगंबर दी फौज लड़ती रही 40वीं रात करीब पैगंबर दुआ दे हाथ से पालने वाला अगर फौजी ये रह गए तो खैबर वहदा है आवाज़ कुदरत है ये मेरा हबीब घबरा क्योंकि तू यूसुफ सर जड़ा नबियों का मुश्किल कुशा है अली को साथ मार पैगंबर ऐलान कर देता कल इंशाअल्लाह सारी फतह है क्योंकि नबी फरमाए कल मैं अलम उसको देसा जड़ा मर्द हो सी अमीर वज़न राकड़ दे दर्जात बुलंद होवन वो पढ़ते हैं कि ज़रूरी नहीं जो हर गल जाकिर खोल के दसे हर गल दी जो जाकिर तशरीह खड़ा करे अगू को बाल बैठे कल अलम को देसा जड़ा मर्द हो सी जड़ा न करा नठा न करा भना है बस नबी दी गल करनी है मेरे वतन वाले पीछे सारे पासे तो जश्न शुरू थी गए मरहब किले की छत उत्ते खड़ा है उस एक सिपाही को आके भाजी को पता करा कल तक तो इन्हों का साह नहीं आना अज क्या बन गए सारे हालात ही तब्दील हो गए सिपाही दौड़े थोड़ी देर बाद वापस वाले उस आके मोहम्मद ऐलान किया है कल जवान पे मंगवाना फतह याब हो सो वो ऐलान की थी खड़न जो कल सारी फतह है उस आके तो वो जो ऐलान की थी खड़न असें तो ढेर सारिया तनख्वाह दी फौरन नजूमी को सद के घेना सा हिसाब करो कौन जवान है कितों पे आंदे ये किड़े अंदाज पे आंदे जो जश्न शुरू हो गया नजूमी सामने आ गए उसा का हिसाब कर मोहम्मद ऐलान किया जो कल सारी फतह है वो आते मैं जवान पे मंगवाए नजूमी किताब खोलिए बस इवें किताब खोलिए तो उसके मरहब हिसाब हो गए हिसाब हो गए मरहबा के कीमें नजूमी आखे अगर भजे तो बचता है भजे तो बचता है मरहब नजूमी को आके सोच के गल कर मैं को प्याद है भजा नजूमी आखे जिमें तो हालात मैं प्यारे था तू क्या तेरा प्यू ही भजे है
تیرا پیو ہی بھجے جوان آیا ہو سکے حساب کر حساب ہو سکے ہو گیا کل انہوں دی فتح ہے مارا ویسے ہو سکے نہیں تو کل میرے پیچھے جوان ہکو ہو سی ہو سکے وہ ہکو جوان باقی فوج دے جوہر تا تو ڈٹھی کھڑا ہے جوان آیا ہو سکے بھج ونجا آپ انصاف کر یہ ہزاروں دی تعداد کافرہ عورتوں ہی بیٹھی جنہاں دے ہاتھ دے وچ دف ہیں یہ دف وگین دیا اسے ساز دے ہوتے میں لڑدا ہوں اور کل کو میں کانڈ کر کے بھننا میں دا ہوں تے جوان پیچھو ہک ہوئے انہاں دی لانت کون جھلے سی جملہ پورا کرنا چاہ نجومی آکے بندے تا پوتر بان لانت تو ڈرا کھڑے مرحبا کہ جی ہاں لانت تو ڈرا کھڑا او سکے عقل کو ہاتھ مار جان بچا 39 دن ہو گئے تیرے تو ڈھیر وڈے وڈے جنے بھاج گئے جڑے بھجن انہاں لانت کو کھن ہی نہیں ہاں ہاں حیدری جڑے بھجتے انہاں لانت دی پرواہ کرہ نہیں کی تھی جان بچا بھج ون ایک گہر صاحب ہی میں پڑھائی کہ نال ایک پتھر دی پڑی پئی آئی مرحبا کھائیں نجومی کو پتھر دی پڑی نال باندھ دیو سزا دے طور تے اس دا مقصد ہے بھئی جیڑا کوئی طاقت حوصلہ میں بچائی کھڑا یہ تو وہی ختم کریں دے وہ کو ایک پتھر دی پڑی دے نال باندھ ریتا گے تھوڑا نہ کھلے سو وہ کو پتھر دی پڑی نال باندھ ریتا گے اس نجومی دے نال اندہ ایک شاگرد ہے جنہاں استاد پتھر دی پڑی نال بدھا گئے شاگرد کول ہوا بیٹھے اس استاد دے سامنے ہاتھ جوڑے ماسٹر صاحب وہ کیوں اپنی جان دا دشمن بن گئے ہو سکے میرے بچڑا گل ہولے کر اجے میں جان دا دشمن کتھا بنا جیویں تا گل کتاب چاندی پئی ہے اگر میں اومے دے سیندہ ہم تو مرحب اتھائیں قتل کرا چھوڑیا شاگرد پوچھا کہ انہوں کو جو نیوے دے سیندے کو میں کو تو حال لے ہو کتاب دے کیا ڈٹھاوے نجومی یاد ہے کوئی فتح دا نعرہ لاغیا ہے انج لگ دائے انج لگ دائے کوئی فتح دا نعرہ لاغیا ہے انج لگ دائے انج لگ دائے کوئی فتح کوئی فتح دا نعرہ لاغیا ہے انج لگ دائے انج لگ دائے مل کے حیدری پھر بولو نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری یک زباں ہو کے پنجواں نعرہ حیدری انج لگتا ہے انج لگتا ہے تیار ہو انج لگتا ہے میں کٹ کے ویکھیاں فحالا اج بدل گیاں نے چالا اج بدل گیاں تاہی حالو بے حالا کوئی ہر شے اتاں اڑا گیا ہے انج لگتا ہے انج لگ مہربانی بابا مہربانی سائیں سلامت رامے بڑی مہربانی جناب جی جی نیاز آندھی پہ ہیں ہکے مصرے تھے 1000 روپے بھائی ہونا نیاز رہتی ہے ولا تا پڑھنا پوسی پھر پڑھو بھائی کوئی فتح دا نعرہ لاغیا ہے انج لگتا ہے انج لگتا ہے کوئی فتح دا نعرہ لاغیا ہے انج لگتا ہے انج لگتا ہے کوئی فتح دا نعرہ لاغیا ہے اچھا میں کڑ کے ویکھیاں فحالا اج بدل گیاں نے چالا اج بدل گیاں تاہی حالو بے حالا کوئی ہر شے اتاں اڑا گیا ہے انج لگتا ہے حیدری میرے پیر علی دی آمدہ جشن داد بھی مومن نیندے پائن تے نیاز بھی مل دی پئیے وقت انتظار نہ کراؤں تھی کہ مجبور نجومی موسم دا حال سنایا آج رات میں خواب وچ تکیا ہے کوئی نواں جوان ہے آیا جاگے جاگے تاریخ دیاں 17 تو ایک لے دے کل تاریخ دیاں
ایک لے دے کل ان خیبر دے پتھراں تو او علی علی کروا گیا ہے انج لگدا ہے انج مہربانی بابا سلامت رہو سائیں مل کے حیدری مہربانی بابا آخر تو یک زماں ہو کے نعرہ حیدری مہربانی بابا مہربانی سائیں مہربانی بابا ولا پڑھو چلو پھر پڑھو بھائی تھی کہ مجبور نجومی موسم دا حال سنایا آج رات میں خواب وچ تکیا ہے کوئی نواں جوان ہے آیا تاریخ دیا 17 تو ایک لے دے کل طرح ایک لے دے کل ان خیبر دے پتھراں تو او علی علی کروا گیا ہے انج لگدا ہے مہربانی بابا سلامت رہو بھائی ایویں ہی کے لمحے دی تلے تشریح سن گنو تے انشاءاللہ اے مصرع آج جشن مکدے ٹائم تک تھا کو یاد رہا سی میں لمبے چوڑے وعدے کرہ نہیں کیتے میرا پیر علی میدان دے وچ میرا پیر علی میدان دے وچ مرحب میرے پیر علی دے سامنے مرحبا کے وار کر میرے پیر علی فرمائے کہ پہلے وار تو کہ ارگھن متوت حسرت رہے ولی وار کر گھن بھائی جان سنی عالم دین لکھ دے مرحب وار کیتا ہے میرے پیر علی او وار اپنی ڈھال دے ہوتے ڈکے اس والوار کیتا ہے میرے پیر علی دوجہ وار ڈکے واراں دا تبادلہ ہوئے میرے بادشاہ دی واری ہائی میدان دے وچ دھوڑ اٹھیے گرد اٹھیے یہودی تو ویسے ہی پریشان ہیں قلعے دی چھاتے کھڑے ہیں تے جڑا ساڈا مارک ہائی انہاں دا بھی میدان دو سارے منظر دیکھ کے تے کپڑے جڑے ہیں بازوਆਂ تلے آ گئے ہیں بھائی دیکھا کیا ہوندا ہے ایویں واراں دا تبادلہ ہوئے این پاسے دے حال دا میں کو نہیں پتا میں تو کو یہودیاں دا حال لینا انہاں کول کوئی فیصلہ نہیں ہوندا جو فتح کہیں کو نصیب ہوئیے میدان دے وچ دھوڑے کچھ بندے بھاج پائے میری گل بھول تو نہیں گئی نجومی پتھر دی پڑی نال بدھا پیا ہے انہیں حکومت کے پتھر دی پڑی نال جدا کیتا انہیں ہاتھ جڑے انہیں آکھے نجومی صاحب تے کو آزاد کریں دے ہیں میدان دے وچ سمجھ نہیں آنجے جو فتح کہیں کو نصیب ہوئی ہے ایک کتاب ہے دوبارہ اپنی کتاب کھول تے تو سا کو رسا جو فتح کہیں کو نصیب ہوئی ہے اوسا کے کتاب پیچھے کھلے سا پہلے میں کوئی رسا مرحب کن گے انہاں کے مرحب اپنے دو وار کر گیا ہے تو اوسا کا کیا ہے انہاں کھا وہ وار پیر علی ڈاک کی دیا اوسا کہتے ہون انہاں کے ہون علی دیواری ہے اوسا کے وقت حساب کتاب چھوڑو تو سمے کو اے رساؤ بھئی تو سا آپ میدان دے وچ علی دا ہاتھ روٹ دا رٹھا ہے انہاں کہ جی ہاں رٹھا ہے نجومی پیادہ حساب دی لوڑی نہیں ہاتھ ہی اٹھی ہے اوتا علی سمجھو ہے قہر جلیدہ بیٹھے ہو کو جشن سنے ڈالے ایمیں نہیں آخر تے یک زمان ہو کے نعرہ حیدری قصیدہ پیش کر رہے ہیں او جیڑی گل دا میں وعدہ کیتا ہے او گل حالے باقی ہے ایک منٹ بابا ایک منٹ بری کی پیاں دی پہلے او سمجھ گئے نو اے پہلیاں نو لائنا اے ہے نجومی دی گل اگو نجومی دی گل سن کے او جڑا یہودیاں دا قلعہ ہے ان دی چھت دے اوتے مرحب دا ایک مخالف بیٹھا ہے او یہودی اتھائی فصیل دے اوتے بھاج پیا ہے اس دی میں اعلان کیتا میں تھا کو اعلان ہی سناونا ہے تے انشاءاللہ اے اعلان تھا کو شام تک یاد رہا سی پہلے نجومی دی گل سنو نجومی پیاد ہے ہاتھ ہی اٹھے ہے اتا علی سمجھو ہے قہر جلیدہ حالات تھوئی میں لگ
نجومی دی گل مک گئی اعلان ہر بھارا تے ہر ہولا پیا آکھے مولا ہر بھارا تے پیا آکھے ہر پاس پائے گیا رولا کوئی مرحب کو پھڑکا گیا ہے انج لگتا ہے انج اچھا بابا پھر پڑھی نا ہاتھ اٹھی آئے ہوتا علی دا سمجھو ہے قہر جلی دا ہاتھ اٹھے اتا علی دا سمجھو ہے قہر جلی دا حالات تھوئی میں لگ دے ہو گیا وار علی دا ہر بھارا تے ہر ہولا پیا آکھے مولا مولا پیا آکھے ہر پاس پائے گیا رولا کوئی مرحب کو پھڑکا گیا ہے انج لگتا ہے چلو بھائی اوکھے تو تھی سو تھوڑا جے اکٹھے ہو تو ایک دفعہ ولا بھی پڑھ دیو نجومی پیاد ہے ہاتھی اٹھی ہے اتا علی دا سمجھو ہے قہر جلی دا ہاتھ اٹھے اتا علی دا سمجھو ہے قہر جلی دا حالات تھوئی میں لگ دے ہو گیا وار علی دا علی دا ہر بھارا تے ہر ہو پیا آکھے مولا مولا ہر پیا آکھے ہر پاس پائے گیا رولا کوئی مرحب کو پھڑکا گیا ہے انج لگتا ہے مہربانی صحیح مہربانی مہربانی قصیدے میں پڑھے نے اپنی مرضی نال ہونے جڑا چوتھا قصیدہ ہے اس دے بار بار مومنہ دے حکم میں تعمیل اچ پڑھا لگا پیغمبر نے اسلام دا پرچار شروع کیتا اسلام دی تبلیغ شروع کی تھی چپے چپے تے مشکلات چپے چپے تے رسول دے دشمن درجات بلند ہوئے صحیح منظور دے وہ پڑھ دے آن کہ سرکار آدم علیہ السلام تو گھن کے تے محمد مصطفیٰ تک اگر نبیان دی زندگی پڑھو تو محسوس ہوندے بے سارے نبیان علو سارے نبی دے دشمن ڈھیر ہیں وقت اگو بابا نکتہ یہ ہے دشمنی سارے نبی دے ڈھیر ہیں تے باقی نبیان دے شریطہ متروک ہوئیں تے آج تک رنگ اسلام کو ہیں اسلام قائم و دائم ہے ان دی وجہ کیا ہے ایک سنی عالم دین لکھ ہے کہ اسلام آج تک قائم اس واسطے ہے کہ سب تو پہلے ان دے وچ سرکار عمران دا خون شامل ہے حضرت عمران دی محنت شامل ہے دوجے نمبر تے ملکۃ العرب سین دی دولت اور تیجے نمبر تے میرے پیر علی دی تلوار اے ترائے چیزاں بیس بنین بنیاد بنین پیچھے اسلام پھیلے مخالف رسول دے ڈھیرن چپے چپے تے مخالف کھڑن دشمن سارے نبی دے ڈھیر کھڑن سب تو پہلے اگو ابو سفیان کھڑے ابو جہل کھڑے ابو لہب کھڑے ایک نے گل وت گئی کہ ابو لہب پیغمبر واسطے بدعا کی تھی رحمت للعالمین رسول چپ کر گئے میں نہیں آدھا قرآن بھی یاد ہے رسول چپ کر گئے ابو لہب کو سزا کہیں دیتی ہے خالق تے ابو لہب کو سزا کیویں ملی وہ جڑی بد دعائی رسول واسطے کیتی ہے وہ واپس اندے اپنے ہوتے پلٹ گئی قرآن آدھا کہ ابو لہب دے لوہے ہاتھ ترٹ گئے ناکام بھی ہویا تے نامراد ہو کہ ابو لہب ہلاک ہو گیا یہ تیار بیٹھے ہو تو قصیدہ پڑھوں عرض کیتا ہے علی شان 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 علی شان
अली शान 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 मैं पढ़ता सा तुसा अपने मजमे को खाए भाई चुप करके सुन दिया उसे अबू लहब चाचा उजै वेले खता की थी अबू लहब हुंदी दस्ते दराजी ते सजा उसनू खुदा की थी हुंदी दस्ते हुंदा सिस्टम भला कोया ओ पल दे विच हलाक होया हुंदा सिस्टम हुंदी जिंदगी दसा खुट गए ते हाथों दे लूहे टुट गए मगर चाचे अबू तालिब दी शफकत बिल खसूस होई मगर चाचे असादे कमली वाले नू यतीमी ना महसूस होई कदई खतरा जे होंदा हा अबू तालिब करेंदा हा कदई खतरा जागे नबी को चा उठांदा हा अली को चा समझदा हैदरी सलामत रहा मैं फिर पढ़ना चाहना मगर चाचे अबू तालिब दी शफकत बिल खसूस मगर चाचे अबू तालिब दी शफकत बिल खसूस होई असादे कमली वाले नू यतीमी ना महसूस होई असादे कमली वाले नू यतीमी ना महसूस होई कदई खतरा जे होंदा हा अबू तालिब करेंदा हा अबू तालिब नबी को चा उठेंदा हा अली को चा समझदा हा तैयार हो नतीजा लियो नबी दे चाचे विचू नबी दे चचा इमरान आली शान ये माइक तो थोड़ा आवाज बढ़ाओ सलामत रामे भाई बड़ी मेहरबानी जनाब मैं गल की थी सरकार इमरान दी मैं गल की थी सरकार इमरान दी इथां दूजा शेर पढ़ना चाहना मुहम्मद दे निकाह दे विच जेड़ा इमरान पढ़िया अजा कुरान उतरा ना उहो कुरान पढ़िया जागे जागे जेड़ा इमरान पढ़िया है वो कुरान पढ़िया है वो कुरान वो मुस्लिम हिल या काफिर हिल ए गल अज तई पे चलदी वो मुस्लिम हिल या काफिर जिन्हां दे घर नबूवत ते इमामत रल के पलदी है बोले बाबा फिर पढ़ो भाइयों मुस्लिम हिल या काफिर हिल ए गल जिन्हां दे घर नबूवत ते इमामत रल के पलदी है जिन्हां दे गल करा मुसलमाना तुम्हें सदके ओ बेईमाना तुम्हें सदके सलामत रहो भाई मैं तो एक शेर भी सुन गिनो दलील हक दी मुकम्मल सिजान चाहिए वा तू इथा ही खड़ो में ते मैं खुम तू पलाण चाहिए वा तू इथा ही खड़ो में ते मैं खुम तू गल पहुंच गई पलाण ते तीजा शेर पढ़ना चाहना जदा है दरन खुम दे विच नबी मौला बनाया तना अकमल तो दीना कुम ए विच कुरान आया कोई सुनी भाई आए बैठे बहु मखलूक भी आई उमर फारूक भी आई कसीदे 4 पढ़ गए हैं एक कसीदा होर सुन गिनो ते बस ताले पे दुआ
جی اچھا وہی پڑھ دے سو پہلے میں ایک پنجواں قصیدہ صحیح منظور دا پڑھ گیا وعدہ ہے وعدہ خلافی نہ دیسا عقیدہ ولاد منافی نہ دیسا ملنگا دے میں قاتل کو پیو دا قتل بخش دیسا علی دے مخالف کو معافی نہ دیسا چنگی گل مننی شریفاں دا اصول چنگی گل اچھا میں تا نہیں آکھیا اے آکھیا رسول میں تا نہیں اے جگتے حلال دا صداوڑی اگر تو بھی علی علی کر کر جگتے کیوں کر چھڑ کے علی نو بندہ ہوئے دا اعلان دی چنگا راس مان لے تو سائی منظور دی عزت جو وقت نبھاوڑی اگر تو بھی علی علی کر مہربانی بابا مہربانی آخری مصرع پڑھنا چاہنا شیعہ کولو نہیں سنیا تو میں سنے آئے ایک دن عمر نو پتارا کے دسیا بابا میں کو علی دے پتر نے آکھیا بابا میں کو پتہ ہی بھی پتر تو ایک غلام دا پتہ ہی بھی سوڑ کے گل فوراً مرحبا بولیا کفانے چ رکھنے جاؤ نہ تو لکھا لیا ہمارا کو کبارے چ جاونے اگر تو بھی علی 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 کر علی علی کر علی علی کر علی علی کر علی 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 حقیقتوں کے سبھی راز چاک ہو جاتے ایک فرد نہیں سارے ہی خاک ہو جاتے اگر علی نہ بچاتے تو کبریا کی قسم نہ جانے کتنے صحابی ہلاک ہو جاتے علی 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 پڑھو ہر دور میں کوشش تو بہت کی گئی لیکن کوزے کے مقدر میں سمندر نہیں آیا دنیا میرے مولا کو سمجھ پائے گی کیسے دنیا کی سمجھ میں تو کلندر نہیں آیا مہربانی بابا مہربانی مہربانی جناب مہربانی آگے پڑھوں یا چھوڑ دے ہوں سورج کی روشنی ہے شب تاریک کا علاج موجوں کی روانی ہے سمندر کے ہاتھ میں ہے کوئی یزید آج تو ٹکرا کے دیکھ لے عباس کا علم ہے کلندر کے ہاتھ میں مل کے آدن حلالی موالی سارے آنکھوں دم ماس کلندر دم ماس کلندر دم ماس کلندر دم ماس کلندر ہاں آدن حلالی موالی سارے آنکھوں دم ماس یک زباں ہو کے نعرہ حیدری ایک